ساڈے گوجرانوالہ دے اک علامہ صاحب نیں، تسی جاندے ہو، علامہ اجمل رضا قادری صاحب۔ اوہ اک گل بیان کردے نیں، اوہ آہندے نیں، اسی مدینے گئے، اوہ چاہ بڑی پیندے نیں، چاہ پین دے عادی نیں۔ اوتھے اک سوڈانی بندہ ہے جیہڑا حضور دے غلاماں نوں چاہ پیاندا ہے۔ بھائی صاحب، اوہ فرماندے نیں، چاہ پین اسی گئے تے چاہ پیندے ساں پئے، تے اوہ سوڈانی بابا بزرگ جیہا بندہ ہے، تے اوہ مینوں ویکھ کے تے کہن لگا، "تہانوں کوئی نعت آندی ہے؟ بولو، کوئی نعت سناؤ، نعت سناؤ۔" اوہ کہندے نیں، میں اوہنوں عربی چ کہیا کہ میں پاکستانی ہاں تے میں اردو سپیک ہاں، یا اسی پنجابی بولنے ہاں۔ اوہنے کہیا، "نہیں، کوئی عربی نعت جیہڑی تہانوں آندی اوہ سناؤ۔" آپ نے ایہہ شروع کر دتی، "نسیم جانب بطحا گذر کن"، اس توں بعد "مولاي صل وسلم"، فیر "بالغ العلیٰ بکمالہ"۔ اوہ کہندے نیں، سانوں تن چار ہی نعتاں عربی آندیاں سن، عربی تے ہے نہیں سن۔ اوہ جدوں تن چار نعتاں اسی اوہنوں سنا لئیاں نا، اسی چپ کر گئے۔ اوہ کہن لگا، "ہور سناؤ۔" بولو، بولو ذرا، "ہور سناؤ۔" مولانا فرماندے نیں، میں اوہنوں آکھیا، "یار، اسی اردو سپیک ہاں تے مینوں عربی اینی کو آندی ہے، تے ایہہ میں سنا دتی ہے تینوں، ہور مینوں نہیں آندی، ہور اردو سن لے، تینوں سمجھ نہیں آنی۔ اگر اسی اردو نعت پڑھی وی تے تینوں نہیں سمجھ آنی۔" مولانا فرماندے نیں، اوہنے اک ہی جملہ کہیا تے ساڈی جان کڈھ لئی۔ اوہ عربی وچ کہن لگا، "ما فی معلوم ہنا معلوم۔" اوہ کہن لگا، مینوں سمجھ نہیں آندی، پر جیہڑا جیہدے روضے تے آئے، اوہنوں تے ساریاں ہی سمجھ آندیاں نیں۔ جیہدے روضے تے آ کے بیٹھے ہو، اوہنوں تے سمجھ آندیاں نیں نا۔ تے رو کے کہن لگا، ہوندا اے کرم خوش بختاں تے سلطان مدینے والے دا۔ مل کے آخری شعر ہے۔ ہوندا اے کرم خوش بختاں تے سلطان مدینے والے دا، کوئی قسمت والا